کس قدر گئے بنایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اس دی عظمت سمجھے وچے کیویں آسیاں روز محشر جو رب نو منا جان دے کس قدر گئے بنایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے سائند دربار عالی دی کیا بات گئے جتے تل دی نیا کات تے ذات ہے سائند دربار عالی دی کیا بات گئے جتے تل دی نیا کات تے ذات ہے کوئی گپشے تو بکدا غلام وجے اونو کعبے دی چھت تے چڑھا جان دے کس قدر گئے بنایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے جس دی زلفاں واللیل آنکھیں خدا والقمر گئے پیشانی تے مغوزہا جس دی زلفاں واللیل آنکھیں خدا والقمر گئے پیشانی تے مغوزہا ناد خانہ خطیبہ دے بس وچ نہیں اس دی عظمت تے بورے سنا جان دے کس قدر گئے بنایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے مختصر حمد و ثنا درود و سلام بعد زیوکار سامعین و سامعات اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اس خوشی دے موقع تے سانو اپنے گھر مسجد دے اندر کتاب و سنت دیاں باتاں سنن سنان واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی میری دعا ہے اللہ تعالیٰ ساڈا ساریاں دا مل بیٹھنا احباب دا اس عظیم شان پروگرام دا اہتمام انتظام فرمانا مالک کائنات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنا ہے ماشاءاللہ میرے تو قبل خطیب اسلام مبلغ اسلام خطیب پاکستان مولانا محمد بلال عابد صاحب حافظہ اللہ تعالی بڑا جاندار شاندار خطاب فرما چکے انہاں تو قبل مبلغ اسلام خطیب اسلام حضرت مولانا صاحبزادہ شیخ توحیدی صاحب حافظہ اللہ تعالی وہ بھی خطاب فرما چکے دیگر علماء کرام قرہ کرام شعراء کرام تسا احباب نال ہم کلام ہوئے اللہ تعالیٰ سب دا بیان کرنا تسا احباب دا سماعت کرنا قبول و منظور فرمائے اور پڑے سے علاقے دی جان پہچان مولانا محمد رفیق سلفی صاحب اللہ انہاں نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے جامعہ تعلیم القرآن ادھے اساتذہ معاونین انتظامیہ احباب جماعت اور اس ادارے دے طلبات طالبات اللہ تعالیٰ سب تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے حضرات بڑی ہی خوشی کی بات ہے کہ بیٹی دی پیدائش دی خوشی دے اندر اج دے پروگرام نو ترتیب دیتا گیا یقیناً ایسے دور دے اندر جس دور دے اندر بیٹی دی پیدائش کو برا سمجھا جاتا ہے بیٹی دی ولادت تے درس قرآن دا اہتمام کرنا بہت بڑی سعادت دی بات ہے میں دعا کرنا اللہ تعالیٰ جس بیٹی دی خوشی دے اندر اس پروگرام کو ترتیب دیتا گیا اللہ اس بیٹی دے مقدر نصیب اچھے بڑھائے
اللہ اس بچی نو اس بیٹی نو اپنے ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنائے اور والدین نو اللہ تعالی 5 وقت دا نمازی بنائے عقیدہ توحید تے استقامت عطا فرمائے بیٹی دے والد محترم بھائی محمد نسیم صاحب اللہ انہاں دے کاروبار دے اندر مال و جان دے اندر رزق دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے محترم بھائی حافظ محمد اسلم صاحب انہاں دی محبت محنت دی کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ایک چھوٹے جے واقعے تو میں اپنی بات دا آغاز کراں گا تو ویسے ماشاءاللہ تسی تھکے بیٹھے والے تک 11:15 ہوئے نے تے تواڈے 12 بج گئے ہیں تھکے بیٹھے ہو ہاتھ چکو ہم ماشاءاللہ جڑے نہیں تھکے سارے تھکے بیٹھے ہو ماشاءاللہ اللہ تو سلامت رکھے سارے بیدار بیٹھے ہو ترا چہرے تے رونق لیا میں ویکھیا قاری بلال آپ صاحب بڑا جاندار شاندار خطاب فرما رہے سن تے تواڈے چہرے تے اودوں رونق آئی ہے جدوں انہاں تواڈی بولی وچ شعر سنے ہیں تے میں انہاں نوں مشورہ دیا جدوں انہاں کول آندے ہو تے اوڈی وچ ہی تقریر کریا کرو خوش تے ہویا کرنا کم اللہ تعالیٰ تو سلامت رکھے جی میں ہونا ہستے بیٹھے ہو نا اینڈ راضی ہو کے خوش ہو کے مسجد اندر بیٹھے ہیں تے مسجد دی تے ایک جگہ جتے بندے دی آگے ٹینشناں مکدیاں نے جے ایتھے بھی بجیاں پریشان بہنا تے پھر فائدہ کی اللہ کوئی پریشانیاں لے کے بیٹھے ہو تے اللہ رب العالمین تواڈیاں پریشانیاں دور فرمائے میں مسافر اللہ سنیا کو مقروض بیٹھا تے قرضے اتار دے یا اللہ کو بے اولاد بیٹھا تے نیک صالح نورینہ اولاد عطا فرما میرے اللہ بے مکان بیٹھا تے ذاتی مکان عطا فرما یا اللہ جنہ گھراں دے اندر لڑائیاں نے امن پیدا فرما جڑے بھرا لڑے نے اللہ صلح کرن دی توفیق عطا فرما جنہ گھراں دے اندر میاں بیوی دی نا اتفاقی اللہ اتفاق پیدا فرما اللہ جنے تیرے بندے بندیاں سماعت کر رہے نے اللہ سب دیاں نیک جائز خواہشات پوریاں فرما حضرات آئیے امام ابن قدامہ رحمہ اللہ تعالیٰ انہاں اپنی کتاب دی آخری صفحے سے ایک واقعہ نقل کیتا ہے اے واقعہ سنا کے تو میرے ذمہ جڑا عنوان لگایا گیا نا وہ انشاءاللہ عنوان کو انہوں سنانا ہے وہ عنوان 12 بجے مک جائے 1 بجے مک جائے 2 بجے مک جائے 3 بجے مک جائے 4 بجے مک جائے 4:15 بجے مک جائے بیٹھو گے انشاءاللہ دیکھو مسیحتے وعدہ کر دے پہ جے پکی گالے بیٹھو گے ماشاءاللہ اللہ بیٹھنا قبول فرمائے امام صاحب لکھتے ہیں کہ ایک دن نا اے اللہ والے انہاں دی تعداد کوئی 40 کوئی ایک درویش صرف بندے چل دیاں بغداد شہر دے ایک علاقے دے اندر آکے انہاں پڑاؤ ڈالیا اتھے آکے 3 دن گزر گئے تے انہاں نو کھان نو کوئی چیز نہیں لبھی 3 دناں دے بھکھے 3 دن جڑا بڑا بزرگ سی کہن لگا یار شہر جا کوئی کھانے دا اہتمام کر کے لیا انہاں دے ایک بندہ نکلیا بڑی توجہ طلب بات تے اے شہر دے اندروں گزردا جا رہے ہیں لوگاں کولوں گزردا جا رہے ہیں لیکن تے ضمیر نے سوال جناب دے ضمیر نے اجازت نہیں دیتی کہ کسی دے سامنے ہاتھ پھیلا لوے کسی دے کولوں تقاضا کر لوے کئی بندے بڑے خوددار ہوندے نے بھوکے رہ لیندے نے لیکن کسی دے سامنے ہاتھ پھیلاندے ساڈا دین بھی اس بات کا درس دیتا ہے کہ انسان دے اندر خودداری ہونی چاہیے ایویں کسی دے اگے سوال ڈا دینا ایویں کسی دے اگے ہاتھ پھیلا دینا ایویں کسی دے اگے جھولی پھیلا دینا یہ کوئی مومنہ والی صفت نہیں اللہ تعالیٰ سانو ایسے معاملات تو بچائے کہ سانو کسی کو سوال بھی کرنا پے اللہ دی قسم صحیح حدیث پاک دے اندر آندا ہے صحابہ کرام اپنیاں سواریاں تے سوار ہوندے سن انہاں دے ہتھوں چھڑی ڈگ جاندی سی نا تے ایک کسے نال دے ساتھی نوں نہیں سی کہندے کہ چھڑی پکڑا دے بلکہ سواری تو نیچے اتر کے اپنی چھڑی آپ اٹھاندے سن تے پھر جناب گھوڑیاں تے سوار ہو جاندے اس وجہ کی سی کہ سوال کرم تو ڈردے سن سوال کرم تو بچنا چاہیے چلدا نا اللہ والا این لوگاں کو گزردا ادھر ضمیر نے اجازت نہیں دیتی کہ میں کسی کو کھان پین دا سوال کرا یا تقاضا کرا چل دیاں ویکھے کہ دعا خانہ کھلا ہے حکیم صاحب بڑا رش لگیا ہے تے حکیم صاحب نے جناب لوگاں دی نبض چیک کر کے انہاں نوں دوائی دے رہے ہیں یہ بھی جا کے بیٹھ گیا این کر کے چل دیاں جدوں یہ دی واری آئی نا حکیم صاحب کہن لگے حضرت جی صوفی صاحب مولوی صاحب تانوں کی مرض ہے انہاں ایتھے بھی سوال کیتا
اتنے بھی سوال نہیں کیتا، انہیں اپنا بازو اگے کر دیتا، کہنے لگے جتے باقی مریضاں چیک کر رہے ہو میری بھی نبض چیک کر لو۔ انہیں نبض چیک کی تھی تے حکیم بڑا سمجھدار سی تے نالے عیسائی مذہب نال تعلق رکھن والا سی۔ انہوں سمجھ لگی کہ اس مریض نو بھوک لگی ہے، انہیں اپنے ملازم نو بلایا، کہنے دے واسطے بہترین قسم دا کھانا تیار کیتا نے۔ تے جدوں ملازم جان لگیا نا تے ایک کہنے لگیا حضرت جی حکیم صاحب جویں دا میں مریض ہاں میرے ورگے 40 مریض اور بھی نے، میرے ورگے 40 مریض اور بھی نے، جویں میں بھکھا نا ایویں 40 اور بھی بھکھے نے۔ اللہ انہیں کیا 40 بندیاں دے کھانے دا انتظام کیتا نے، کھانا بہترین قسم دا تیار ہو گیا، انہاں پیک کیتا، اے صوفی صاحب نو مولوی صاحب نو پکڑا دیتا، اے لے کے چل پیا، دیکھیا جے توجہ کرے اے چل پیا، اے جڑا عیسائی حکیم سی نا اے بھی پیچھے چل پیا، پتہ تے کراں کتے صوفی داد تے نہیں لا چلیا۔ اج جویں تہاڈیاں مسیتاں وچ سفیر آندے نے تے تسی پوچھدے ہو اے تزکیہ کوئی وکھا دے، باقی کسے مدرسے دا سفیر ہے کسے مسجد دا سفیر ہے یا آپ ہی مانگدا پھرنے، انہیں کہا تحقیق تے کراں کتے صوفی مولوی داد تے نہیں لا چلا۔ کہ اگے اگے حکیم صاحب پیچھے پیچھے چل دیاں ایک وہ مکان چھوٹا جا جتھے اللہ والے نے ڈیرا لگایا سی، اے اللہ والا گھر دے اندر داخل ہویا، انہیں ویکھیا کہ اے کھانا جا کے انہاں دے سامنے رکھ دیتا تے انہاں دے جڑا بڑا بندہ سی جڑا اللہ والا انہاں دا امیر سی، کہنے لگا یار اے ایڈا ودیا کھانا تیار کیتا کی مسئلہ نے ساری داستان چھڑائی تے بزرگ کہنے لگے انج کرنے کھانا کھان تو پہلا جس بندے نے ساڈے نے نیکی کیتی ہے نا اس نیکی دا بدلہ دئیے۔ تے حکیم صاحب بات دروازے دے نال لگ کے ساریاں گلاں سن دے پے، نال دے ساتھی کہنے لگے جی اسی تے پردیس وچ ساڈے کول تے کھان واسطے روٹی بھی کوئی نہیں تے اسی کی بدلہ دینا ہے۔ کہندے نے انج کرو سارے ہاتھ چکو تے اسی دعا کرنے اللہ سونیا جنہیں سانو کھانا کھلائے انہوں جہنم دی آگ تو بچا لے، اللہ انہوں جہنم دی آگ تو بچا لے۔ اللہ دی قسم ابن قدامہ رحمہ اللہ اپنی کتاب التوابین دے آخری صفحے تے لکھ دے نے، ادھر جناب انہاں ہاتھ چکے نے، ادھر کائنات دے لوگوں حکیم صاحب نے جلدی نال دروازہ کھولے تے سین دے اندر کھڑا ہو کے پڑھ دے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ اشہد ان محمدن عبدہ ورسولہ۔ اے غریباں فقیراں درویشاں دی دعا اللہ نے فوراً سن کے اس حکیم نو جہنم دی آگ تو بچا کے اسلام دی دولت عطا کر چکا۔ اللہ اکبر اللہ۔ میرے بھائی دو تین سبق اس بات تو مل دے نے، ایک تے غربت آئے تے غربت اندر خودکشیاں نہیں کری دیاں خودداریاں کری دیاں، خودکشیاں مولانا بیان کر رہے سے نا بلال عابد صاحب کہ کئی ماما اپنیاں بچیاں لے کے بازاراں دے اندر آ گئیاں نے، کئیاں آگ لا کے اپنے بچیاں جناب چھاڑ دیتا ہے، کئیاں نہراں دے اندر چلا۔ اے مسلمان دا وتیرا نہیں، مسلمان خوددار ہوندے، مسلمان صبر کرنے والا ہوندے۔ تے دوسری بات ہے ادھر ویکھیا جے مسلمانوں بڑی وڈی گل دے، بڑی وڈی گل دے، اے جڑا حکیم سی اے اللہ دے رستے دے اندر خرچ کرن تو پہلا اے درویشاں نو کھانا کھلان تو پہلا کی سی اللہ تعالیٰ دنیا تے نیکی دا بدلہ دے چھڑ دے۔ کھانا کھلان تو پہلے عیسائی سی، کھانا کھلان دے بعد اللہ نے بدلہ دیتا کہ نہیں، نیکی دا بدلہ دیتا کہ نہیں۔ اس واسطے کوئی ایسی نیکی نہیں اللہ دی قسم جڑی ضائع جاندی ہوئے، ہر نیکی دا اللہ تعالیٰ حل جزاء الاحسان الا الاحسان، ہر نیکی دا بدلہ موجود ہے۔ ہمیں واقعہ اس واسطے سنائے تہاڈا ایتھے بیٹھنا بھی نیکی ہے، انشاءاللہ یہ ضائع نہیں جائے گا۔ اللہ اکبر۔ آئیے ہن میرے ذمہ جڑا عنوان بڑا لمبا لگایا گیا لیکن میں اختصار نال بیان کراں گا۔ نبی پاک علیہ السلام دے پاک گھرانے دے دو فرد جنہاں نو بڑیاں عظمتاں ملیاں، بڑیاں شاناں ملیاں، جنہاں دی عظمت دا ذکر اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک کے اندر فرمایا۔ آئیے غور کرنا، بڑی محبت اللہ دا قرآن سنات فرمانا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم
پڑھو صلی اللہ ساجی آواز ذرا سونی جی بنا دیو اللہ تواڈے ساؤنڈ وچ برکت فرمائے تواڈے رزق وچ برکت فرمائے بیس بالکل بند کر دیو ایکو تھوڑی جی تے ماسٹر کھول کے اے سونا کر کے چلاؤ زور نہ لگے آواز اندر گھٹن نہ ہوئے کلے کلے لفظ دی سمجھ بھی لگنی چاہیے تے تساں میری زبان وچوں نبی پاک دا نام سن کے درود پاک پڑھو گے انشاءاللہ اللہ دی قسم چوک کے کہنا با وضو بیٹھا تسی ایک واری درود پاک پڑھو گے 10 رحمتاں دا نزول ہوئے گا 10 گناہ معاف ہون گے 10 درجات بلند ہون گے اور نبی پاک نے فرمایا ان اول الناس بھی یوم القیامہ اکثرهم علی صلاۃ جڑا بندہ دنیا تے رہ کے جتنا زیادہ میرے تے درود پاک پڑھے گا قیامت والے دن اتنا زیادہ میرے قریب ہوئے گا اور ایک حدیث دا مفہوم ہے نبی پاک فرماتے ہیں میرے صحابیہ درود پڑھتا رہے اللہ تیرے گناہ بھی معاف کر دے گا اللہ تیرے غم بھی دور کر دے گا بار بار میری زبان تے نبی پاک دا نام آئے اے جب وجد دے اندر آکے محبت دے اندر آکے پیار دے اندر آکے احترام دے اندر آکے درود پاک پڑھنے اے نہیں کہنا کہ قاری شاہ نال اسی وعدہ کر لے تے درود پاک پڑھنا نا ثواب دے اندر خلل آ جائے گا اللہ دی رضا واسطے نبی پاک دا قرب حاصل کرنے واسطے درود پاک پڑھنا ذرا بہار پیدا کرو انج لگے کہ عشاء دی نماز ہونی ہے تے ہونی جلسہ شروع ہوتا پہ ذرا تازگی پیدا کرو رحمت کائنات جناب محمد 80% بولے ہو 20% رہ گئے دے ماشاءاللہ بہار پیدا کرو ذرا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ وَفَضَّلْنَاهُمْ عَلَىٰ كَثِيرٍ مِّمَّنْ خَلَقْنَا تَفْضِيلًا ابن آدم نو عزت عطا کی دی والا قد کرمنا بنی آدم فرمایا بنی آدم نو اسی عزت عطا کی دی والا قد کرمنا بنی آدم وحملناہم فی البر والبحر اے بر و بحر دیاں سواریاں عطا کی دیاں ورزقناہم من الطیبات حقیقہ چیزاں دا رزق عطا کیتا وفضلناہم علی کثیر ممن خلقنا تفضیلا فرمائے ابن آدم اپنیاں بڑیاں ساریاں مخلوقاں تے فضیلت عطا کی تھی قرآن پاک دی آیا مبارکہ دس دیئے جنیاں بھی اللہ نے مخلوقاں بڑھائیاں ساریاں مخلوقاں تو افضل انسان نو بڑھایا اور انسان دنوں اللہ تعالیٰ نے اللہ تعالیٰ نے اپنے بندیاں تے انتخاب کیتا یہ بھی اللہ نے اپنے قرآن پاک کے اندر فرمایا ان اللہ اصطفى آدم بنوغا وآل ابراہیم وآل عمران علی العالمین فرمایا اولاد آدم ددرو اللہ تعالیٰ نے دو خاندانوں چڑیا ویسے تے سارے انسان نے سارے انسان اندر اللہ نے دو خاندان چنے ایک آل ابراہیم ایک آل عمران ان دونوں خاندان اندر اللہ نے زیادہ عظمتاں آل ابراہیم نو عطا کی دیاں مسلم دی روایت نبی پاک نے فرمایا اللہ تعالیٰ نے حضرت ابراہیم دی اولاد ددرو حضرت اسماعیل نے انتخاب کیتا حضرت اسماعیل دی اولاد ددرو بنی کنانا کا انتخاب کیتا بنی کنانا دیرو اللہ نے قریش کا انتخاب کیتا قریش دیرو اللہ نے بنی ہاشم کا انتخاب فرمایا اور آپ فرماتے ہیں اللہ تعالیٰ نے بنی ہاشم دیرو میں محمد کا انتخاب کیتا صلی اللہ علیہ وسلم جی میں کائنات دے لوگوں میرے پیغمبر علیہ السلام دی ذات پوری کائنات والا رب تعالیٰ نے بڑھائی میرے پیغمبر دا کرانا بھی پوری کائنات والا میرے والے کھیڑے اور کئیاں لوگاں دیاں نسلاں اللہ تعالیٰ نے انہاں دے بیٹیاں وچوں چنائیاں نے میرے محمد پاک دی نسل نو اللہ تعالیٰ نے میرے محمد دی بیٹی دے بدن دنوں اگے بڑھائے اللہ کو ایویں لوگ کہندے
میرے ناوے تے پتراں نال چل دے وے رب چاہے تے ناوے دھیاں دی وجہ کر کے چمکا دے وے رب چاہے تے ناوے پتراں دی وجہ کر کے چمکا دے وے اللہ اکبر اللہ نبی پاک دی نسل چلیے آپ دی بیٹی دی طرفوں اللہ کیونکہ نبی پاک دے تینے بیٹے بچپن کے اندر اللہ نو پیارے ہو گئے تو جو ہے ماشاءاللہ تو جو ہے غور کرنا رحمت کائنات جناب محمد ٹلے ٹلے بول دے ہو جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دا نام سن کے خوش ہو جایا کرو اے ستمبر دا مہینہ ختم نبوت دا مہینہ عقیدہ ختم نبوت دا مہینہ نبی پاک دا نام ہے میرا دل کرتا ہے میں دو جملے پڑھ کے پھر گل اگے چلانا خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی آبادی او سبحان اللہ جنہ کا ایمان نبی پاک دے آ جان دے بعد قیامت تک کوئی نبی نہیں آئے گا سجا چوکے کو سبحان اللہ خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی آبادی ہر زمانہ سن لے یہ نوائے ہاتھی لا نبی آبادی لا نبی آبادی ان کے بعد ان کا مرتبہ کوئی بھی پائے گا نہ لوگوں پائے گا نہ لوگوں ذلیا بروزی کوئی بھی پیغمبر آئے گا نہ لوگوں آئے گا نہ لوگوں آپ نے یہ کہہ کر مہر دی لگا دی لا نبی آبادی لا نبی آبادی پڑھو نظرہ مل کے محبت اے لفظ لا نبی آبادی اللہ دی قسمیں آج 492 دیاں کرو دیوار گونج جان نبی پاک دی ختم نبوت عقیدے نال اللہ خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی آبادی لا نبی آبادی لا مانو عادت نہیں مینو بلان دی عادت دے کام خراب ہو جانے مانو بولنا پڑے یا مینو چپ کرنا پڑے یا توانو بولنا پڑے ایک غلط ہوئے گی خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی آبادی لا نبی آبادی میں انی کواری پڑھنا کہ تونوں بولن تے مجبور ہو جانا پڑے خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی آبادی وہ تیرے رسول کی دل آپ کے سخن میں نظم ہو گئے گئے نظم ہو گئے گئے تیرے رسول کی دل آپ کے سخن میں نظم ہو گئے گئے نظم ہو گئے گئے دین کے ساتھ رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے گئے ختم ہو گئے گئے بات گر پہ آخر ساتھ انفرادی لا نبی آبادی لا نبی آبادی خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی آبادی گونجی وادی وادی نوائے یہ ہاتھی لا نبی آبادی لا نبی آبادی رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دا سلسلہ نسب اللہ تعالیٰ نے سیدہ فاطمہ رضی اللہ عنہ دے سلطان کا دے سلسلے دندروں چلایا میرے ذمہ عنوان لگایا گیا تھوڑا جا ذکر حضرت فاطمہ دا تھوڑا جا ذکر حضرت حسن و حسین دا انشاءاللہ اختصار نال بیان کر کے اجازت چاہوں گا پریشانی ہونا میری تہاڈی ملاقات انشاءاللہ 45 تو 50 منٹ مزید رہے گی جلدی انشاءاللہ 20 منٹ لینا تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام کو اللہ تعالیٰ نے 4 بیٹیاں عطا کی دیاں سارے بیٹیاں میرے پیغمبر دیاں جوان ہوئیاں 4 بیٹیاں دا نبی پاک علیہ السلام نے نکاح کیتا میں
جس نبی پاک دی بیٹی دا ذکر کرنا چاہنا وا اس نبی پاک دی بیٹی دا مقام کیے حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی کو بیان کر دینے میری والدہ کہنے گی حذیفہ کتنے دن ہو گئے نے تو نبی پاک دی ملاقات واسطے نہیں گیا جا نبی پاک دی ملاقات کر کے آنا صحابی فرما دینے میں چلتا نبی پاک دی مسجد کے اندر پہنچے ہوں آپ نے پیچھے نماز ادا کی تھی مغرب دی نماز پڑھ کے بیٹھ گئے ہوں مغرب تو لے کے عشاء تک مسجد نبی کے اندر گزارے اللہ کو اکبر وقت میرے پیغمبر دے صحابی نے کر کے عشاء دی نماز نبی پاک نے پڑھائی ہے میرے پیغمبر نماز پڑھا کے چل پے نے سیدنا حضرت حذیفہ بھی میرے پیغمبر دے پیچھے پیچھے نبی پاک نے قدمہ دیا گھٹنوں پہچان لیے مڑ کے ویکھے آؤ آپ فرما دینے حذیفہ جی سونے آؤ آپ فرما دینے حذیفہ اللہ تینوں بھی معاف کر دے تیری ماں نوں بھی معاف کر دے اللہ کو اکبر اللہ تے نال میرے پیغمبر فرما دینے حذیفہ گل سن جی سونے کی آڈر فرمایا حذیفہ تینوں گل سناواں ہاڈے آسماناں تے کوئی فرشتہ آئے جڑا اج تو پہلا کدی نہیں آیا اللہ دے کولوں اجازت لے کے آئے میرے نام دا سلام لے کے آئے نالے ایک خاص پیغام لے کے آیا ہے اللہ کے سلام کیا فرشتے نے نالے پیغام دیتا ہے کی پیغام دیتا ہے فرشتہ دس کے گئے پہ انہ فاطمہ تا سجدہ تو نسائی اغل الجنہ فرمایا سنیا کائنات رب کہندے اللہ نے تواڈی بیٹی فاطمہ نو جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے اللہ کو اکبر اللہ کون سجدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر صلاۃ و سلام دیو بیٹی ہے کائنات لوگوں رحمت کائنات نے صلاۃ و سلام دیا اس اپنی بیٹی نال محبتاں بڑیاں نے میرے پیغمبر دیاں اپنی اس بیٹی نال پیار تے عقیدتاں بڑیاں نے بیٹیاں سب نوں پیاریاں ہویا کردیاں نے نبی پاک دیاں چارے بیٹیاں میرے پیغمبر نوں بڑیاں پیاریاں لیکن اس حضرت فاطمہ نال زیادہ محبت ہون دی وجہ سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا جدوں اس دنیا تو رحلت کر گئیاں سیدہ فاطمہ دی عمر تھوڑی جی سی میرے پیغمبر حضرت فاطمہ نال ماں والا بھی پیار کریا کر دے باپ والا بھی پیار کریا کر دے میں اللہ دی قسم حدیث پاک دے اندر پڑھے میرے پیغمبر نے کر کے بیٹی نو اپنے قریب بٹھا لیندے اپنی دھی دا متھا چومیا کر دے بیٹی نو آندیاں ویکھ کے آپ فرمایا کر دے مرحبا ببنتی مرحبا ببنتی میری بیٹی جی آیا نو میری بیٹی خوش آمدید اللہ کو اکبر لاؤ بیٹیاں تو نفرت کرن والے ہو بیٹیاں نو برا سمجھن والے ہو نبی پاک دا طریقہ ویکھو نا حد تے دوسری بیٹی پیدا ہو جائے تے ماں کہندی ہے پترے نو طلاق دے دے اے تے دھیاں ہی جمدی پئی ہے کئی ایسے بدبخت نے کہندے نے میں تینوں اپنے گھر نہیں رکھنا کیونکہ تو بیٹی پیدا کیتی ہے ہن میں تواڈے کولوں سوال کرنا چاہنا بیٹیاں بیٹے دین والا کون ہے اللہ ہے تے کلا ہے تے بیٹی پیدا کرن دے اندر عورت دا قصور عورت دا قصور کوئی نہیں ہے میرے رب دیاں مرضیاں نے جنوں چاہے بیٹیاں دے دے جنوں چاہے بیٹے دے دے اللہ اکبر اللہ دی قسم سچی گل سنا لگیا میں ایک دوست نے گل سنائی کہنے لگے کہ بندہ ہے کاموں کی دے علاقے دے اندر ایک چھوٹا جہا قصبہ جنوں سادو کی کیا جاندا ہے اوتھوں دا واقعہ ہے الٹرا ساؤنڈ کرایا پتہ چلیا بچی پیدا ہون والی ہے اس بدبخت نے اپنی بیوی دے پیٹ دے انج کر کے پسٹل رکھی ہے تے جناب بیوی نو بھی مار دیتا ہے تے پیدا ہون والی بچی نو بھی مار دیتا ہے ہزار نبی پاک دا کلمہ پڑھیا دے دھیاں دی پیدائش تے غمیاں کر دے پے ہو میرے پیغمبر تے بیٹی نو ویکھ کے خوش ہو جایا کر دے سن میرے پیغمبر تے بیٹی نو ویکھ کے مرحبا فرمایا کر دے سن تے آپ نے فرمایا رحمت کائنات فرما تیرے من کانت لہو انسا علم یدغا علم یغنغا علم یؤثر ولدہو علیہا یعنی سکور ادخلہ اللہ الجنہ نبی
پاک فرماتے نے جس بندے نو اللہ نے ایک بیٹی عطا کی تھی اے بیٹی نو برا نہیں سمجھدا اے بیٹے نو بیٹی تے ترجیح نہیں دیندا اے بیٹی نو زندہ درگور نہیں کردا اللہ رب نو اے دا بیٹی نال پیار کرنا ایڈا چنگا لگدا ہے ایک بیٹی دا باپ اللہ بیٹی دی محبت تے تربیت دی وڈا کر کے نو جنت دا داخلہ عطا کر چھڈے گا بیٹیاں بریاں نہیں ہوندیاں بیٹیاں منحوس نہیں ہوندیاں بیٹیاں تے اللہ دیاں رحمتاں ہویا کردیاں نے بیٹیاں تے گھر دیاں رونقاں ہویا کردیاں نے بیٹیاں تے گھر دی بہار ہویا کردیاں نے اے اللہ دی رحمت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرانیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے بیگنا تے پرانیاں ہوندیاں نے ماں نال وفا کردیاں نے بابا لی دعا کردیاں نے ماں نال وفا کردیاں نے بابا لی دعا کردیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں دھیاں تے پرونیاں ہوندیاں نے ناشکی وکرنے تقدیراں دا بڑا مان انانو ویران دا ویران دی غیرت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اے لے کے آندیاں رحمتاں وی بابا دے رزق چ برکتاں وی بڑیاں خوش قسمت ہوندیاں نے بڑیاں خوش قسمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے ماں باپ نو آن چھڑان گیا دوزخ تو آن بچان گیا ذمہ دار رستے تے بیٹھا علماء دی موجودگی دے اندر بخاری دی حدیث دا ترجمہ کر رہے ہوں میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ بیٹیاں دی وجہ کر کے آزمایا گیا آزمائش کے باوجود بیٹیاں نال چنگا سلوک کرتا رہا قیامت دا دن ہوئے گا اے وہ بیٹیاں ماں باپ واسطے جہنم دے کے دیوار بن جان گیاں جہنم دے کے پردہ بن جان گیاں اللہ اکبر ماں باپ نو آن چھڑان گیا دوزخ تو آن بچان گیا دوزخ تو رکاوٹ ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے میرے مجمع دے اندر بزرگ بیٹھے نے انہاں دی نظر جملہ کرنا چاہنا وا جاتی اپنے گھر ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے جاتی اپنے گھر ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے ویڑے دی زینت ہوندیاں نے دھیاں تے پرونیاں دھیاں تے پرونیاں ہوندیاں نے دعا کرو اللہ جنہاں نو بیٹیاں دتیاں نے بیٹیاں دے مقدر تے نصیب اچھے بنائے جڑیاں دیاں بہناں اپنے گھراں دے اندر دکھی نے اللہ اپنے گھراں دے سکھ نصیب فرمائے اللہ اکبر اللہ غور کرنا میرے پیغمبر دی بیٹی سجیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا اپنی بیٹی نال پیار رحمت کائنات نے ایک موقع تے فرمایا الفاطمہ تو بضعۃ من
منی ومن اذاها فقد اذانی. فاطمہ میرے جگر دا ٹکڑے جنہیں فاطمہ نو دکھ دیتا انہیں میں محمد رو دکھ دیتا صلی اللہ علیہ وسلم. اے میرے پیغمبر دی بیٹی رحمت کائنات دی بیٹی نے جوانی دے اندر قدم رکھیے. جانتے ہو نہ تیاں جوان ہو جانتے ماپیاں دیاں ذمہ داریاں مد جاندیاں نے. اللہ باپ رات نو کروٹ بھی بدل دے دعا کر دے اللہ میرے گھر دے اندر میری جوان بیٹی ہے میری عزت کی حفاظت فرمانا. اس دور کے اندر تے اور ذمہ داریاں بڑھ گئیاں نے. جس دور دے اندر ٹچ موبائل موجود ہے جس دور کے اندر بے حیائی عام ہے. اللہ اکبر. میرے پیغمبر دی بیٹی نے جوانی دے اندر قدم رکھیے. رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے کولے حضرت ابوبکر آئے نے سونیا فاطمہ دے رشتے واسطے آیا ہاں. میرے پیغمبر فرماتے نے ابوبکر میں اللہ دے فیصلے دے انتظار پیا کرنا. حضرت عمر آئے نے آپ فرماتے نے عمر میں اللہ دے فیصلے دے انتظار پیا کرنا. حضرت علی چل دے آگے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی مجلس دے اندر آ کے بیٹھ گئے. توجہ کرنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی مجلس دے اندر آ کے بیٹھ گئے. گل کوئی نہیں کیتی شرم دی وجہ کر کے. نبی پاک فرماتے نے علی انج لگ دے جویں محمد دی دھی دا حق منگن آئے. انج لگ دے جویں نبی دی بیٹی دا رشتہ لینا ہے. جی سونیا آپ فرماتے نے رک جا علی ذرا میں اپنی بیٹی نال مشورہ کر لواں. میرے پیغمبر اٹھے نے تے اپنی بیٹی فاطمہ کولے چلے گئے نے. فرمایا دھیے میں تیرا نکاح علی نال کرنا چاہنا وا تے بیٹی ایک گل یاد رکھی میں تیرا نکاح علی نال علی دیاں دولتاں ویکھ کے نہیں پیا کردا بلکہ علی دا ایمان ویکھ کے کردا پیا وا علی دا اسلام میں کے کردہ پیاما. 492 لئیے دے رہن والے آج ساڑیاں بیٹیاں دے رشتیاں دے انتخاب کیسے نے. اللہ دی قسمیں کئی ایسیاں تیاں پہنا روندیاں نظران دیاں نے. جناب کوٹھیاں ویک کے رشتہ کر دیتے دکانہ ویک کے رشتہ کر دیتے مربے ویک کے رشتہ کر دیتے بلادے ویک کے رشتہ کر دیتے. عمل نہیں ویکھیا نیکی نہیں ویکھی نماز نہیں ویکھی حیا نہیں ویکھیا دین نہیں ویکھیا تو پھر او کوئی بیٹیاں رو رو کر کے کہندیاں نے در جی ایسا بخت خامد ملی ہے کہ سگریٹ لا لا کے میرے جسم نو ساڑدا رہندا ہے. چرس پی کے آ کے مینوں تھپڑ ماردا رہندا ہے. شراب پی کے آ کے میرے تے ظلم کردا رہندا ہے. میرے پیغمبر نے اپنی لاڈلی تھی جنتی عورتاں دی سردار اللہ اس عورت دا اپنی بیٹی دا رشتے دا انتخاب کیتا ہے. کوٹھیاں نہیں ویکھیاں بنگلے نہیں ویکھے حضرت علی دا دین ویکھے حضرت علی دا اسلام دیکھے آئے. میرے بھائی انتخاب کریا کرو دین دا انتخاب کریا کرو ایمان دا انتخاب کریا کرو نماز دا انتخاب کریا کرو نیکی دا انتخاب کریا کرو پردے دا انتخاب کریا کرو تقوی دا انتخاب کریا کرو حیا دا. میرے پیغمبر دی بیٹی اللہ اکبر چپ کر جاندیاں نے اللہ اکبر تے بیٹی دی چپ رضا مندی ہویا کر دیے. آپ فرماتے ہیں علی مبارک ہوئے اللہ اللہ تیاری کر تیاریاں کی کرنیاں سن کوئی کائنات دے لوگوں لیٹن تے کوئی نہیں سی کرنی. جی میں ساڑھے معاشرے دندر نکاح کیتا جاندے تے کنجر بلائے جاندے نے پانڈ مقبل بلائے جاندے نے نچن والے بلائے جاندے. نا سنت دے اندر پانڈ بھی کوئی نہیں سنت دے اندر نچن والے بھی کوئی نہیں سنت دے اندر ٹھول بھی کوئی نہیں. سنت دے اندر مہندی دی رسم مہندی دی رسم اے مہندی دی رسم کنہاں دا کام ہے ہندوؤں دا کنہاں دا ہو بولو ساڑھے ملک دے اندر کیوں آ گیا ساڑھے نبی دی سنت دے اندر تے مہندی دی رسم ہو بولو اسی جنے بیٹھے ہیں اسی کون مسلمان ساڑیاں شادیاں تے مہندی ہوندی کہ نہیں قادر مسلمان اللہ اکبر اللہ انعام دا کام چلنا آئیے غور کرنا توجہ کرنا. رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے بیٹی دا رشتہ کیتا حضرت فاطمہ بڑا لمبا واقعہ میں یہی واقعہ سنایا تو ٹائم مک جانا ہے. حضرت فاطمہ حضرت علی دے گھر چلیاں گئیاں اللہ اکبر اللہ ہونے دنیا دا خوبصورت جوڑا حضرت علی حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہما رحمت کائنات جناب محمد
بولو یار دل پہ وہ صلی اللہ علیہ وسلم. کیسا جوڑا علی کیسے فاطمہ کیسے اللہ کو اکبر لٹے گئے میدان دی چھائیں حسنین دی مائیں جڑی راگے میدان دی چھائیں حسنین دی مائیں جنہ نام فاطمہ حسنین دی مائیں جڑی راگے میدان دی چھائیں حسنین دی مائیں میرا دین محمد ایمان محمد سانو جان تو پیارے ساڈی جان محمد محمد دی جیڑی جائے حسنین دی مائیں ہر ایک نشان پڑیا زاغرا دا پاک بلا پردہ نشین جونے انہاں عورتاں دی واللہ جو میر کاروائیں حسنین دی مائیں اللہ لفظ کے جمع جوڑا پڑ گیا حضرت علی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہما. اس جوڑے دن اللہ تعالی نے کائنات دے لوگوں ادھر ویکھیا نے توجہ کریا نے ہیرے پیدا کیتے شہزادے پیدا کیتے جنہاں نوں حسن و حسین کہا جاندے رضی اللہ تعالی رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہما. کون حسن و حسین میں قربان جاواں کائنات دے لوگوں کیسے گھر کے اندر تربیت ہوئی کیسے ماحول کے اندر تربیت ہوئی. ابو داؤد دی ایک روایت سنا کے میں گل اگے بتانا چاہواں گا کہ میرے پیغمبر دی بیٹی دا گھر ہے حضرت علی دا گھر ہے. اللہ کو اللہ حضرت علی شیر جلی حضرت علی میرے پیغمبر دے ویر حضرت علی اسد اللہ کی واسط الرسول حضرت فاطمہ جنتی عورتاں دی سردار. اللہ کو اللہ انہاں دا گھر ادھر ویکھیا نے غربت دے دن نے مہنگائی دے دن نے بجلی دے بل بڑے آ گئے نے ہر بندہ پریشان تے ستایا نظر آندے کوئی حکمراناں دے ظلماں دے ستائے کوئی سیلاب دی سد دے اندر آئے ہر بندہ روندا تے پریشان نظر آندے. ادھر ویکھیا نے نبی پاک دی بیٹی دے گھر دی داستان سنان لگا کیسے ماحول دے اندر حسن و حسین پلے بڑے نے. ابو داؤد دی روایت ہے سیدنا حضرت ساغل بن سعد رضی اللہ تعالی کو بیان کر دے نے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے ویر سیدنا حضرت علی ایک دن مزدوری واسطے گئے نے مزدوری لبی کوئی نہیں تے واپس آ گئے نے گھر دے اندر دیکھیا حضرت حسن بھی رو رہے نے حضرت حسین بھی رو رہے نے رضی اللہ تعالی عنہما. حضرت فاطمہ نو پوچھن لگے علی رضی اللہ تعالی فاطمہ کیوں شداب تے روندے پے نے. حضرت فاطمہ کہندیاں نہیں جی علی جی گھر دے اندر اتنا آٹا کوئی نہیں کہ میں انہاں نوں روٹی پکا کے دے دیواں انہاں نوں بھوک لگی ہے. نبی پاک دے نواسے بھوک دی وڈا کر کے روندے پے نے حضرت علی دے بیٹے بھوک دی وڈا کر کے روندے پے نے حضرت فاطمہ دے بیٹے بھوک دی وڈا کر کے روندے پے نے. اے میری بہنوں بھوک تے دکھ زندگی دا حصہ آیا کر دے بھوکاں تے دکھاں دے اندر واہ ویلے نہیں کری دے بھوکاں تے دکھاں دے اندر خاوند نوں پریشان نہیں کری دا بلکہ بھوکاں تے دکھاں دے اندر خاوند دی ہمت بن جائی دے بھوکاں تے دکھاں دے اندر خاوند دا حوصلہ بن جائی دے. اللہ کو اکبر حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر رب اکبر دی قسم کئی دن چولہے دے اندر آگ نہیں سی بلیا کر دی لیکن ایک دن بھی حضرت فاطمہ ناراض ہو کر کے نبی پاک دے گھر آئیاں ہائے کاش اج دی ساڈی بیٹی یہ کردار سینے لگا لیندی تے ساڈے گھراں دے اندر لڑائیاں ہوندیاں لڑائیاں کدی بھی اسی بڑا کچھ کیتا ہے بڑا کچھ سنیا ہے بڑا کچھ پڑھیا ہے اگر کمی ہے تے ساڈے اندر عمل دی کمی ہے ساڈے کردار کے اندر اہل بیت دا کردار نظر نہیں آندا. اللہ اکبر اللہ. حضرت فاطمہ کہندی علی جی آٹا کوئی نہیں انہاں نوں بھوک لگی ہے گھر کیدا ہے جنوں لوگ مشکل کشا کہندے کیڑا مشکل کشا ہوئے انہاں دے گھر بھوک آندی انہاں دے گھر دکھ آندے لیکن تے حسین بھی رو رہے نے حسن بھی رو رہے نے تے گھر آٹا
پھر کی پتہ چلیا مشکل کشا جرت نال بولو مشکل کشا اللہ ہے حضرت علی رضی اللہ تعالی وہ باپ سننا کوئی باپ بھی اپنے بیٹیاں دی اکھاں دے آنسو کدی بھی برداشت نہیں کر سکتا کہ میرا پتر پیاس دی وجہ کر کے روئے میرا بیٹا بھوک دی وجہ کر کے روئے اللہ اکبر اے ظالمہ پترو حیا کریا کرو سفید والا والے بزرگاں دا اے پچھلے دنوں تسی سوشل میڈیا تے ویکھیا ہونا فیس بک تے اے پاک پتن دے علاقے دے اندر ایک بدبخت 4 کنالاں دے بدلے اپنے باپ دے چہرے تے جتیاں ماردا پیا اللہ اکبر او دے نال وڈا ظالم کوئی نہیں جڑا اپنے باپ دا گستاخ جڑا اپنے باپ دی بے ادبی کردا ہے توہین کردا ہے اور باپ اپنے دل تے پتھر رکھ کے اللہ دی قسم اولاد تو پال دے دنیا دا ہر دکھ برداشت کر لیندے لیکن اولاد دا دکھ نہیں برداشت کر سکدا میں تے انج کہندا ہنا باپ سارے زمانے نال ٹکر لے لیندا ہے لیکن اولاد دے ہتھوں باپ ہار جاندا ہے اولاد دے سامنے باپ کمزور ہو جاندا ہے جدوں باپ دے سامنے ایک واری پتر اچھی بول پہ تے باپ دا مرنا ادو ہی ہو جاندا ہے جتی اٹھانا تے دور دی گل گاڑ دینا اوے بڈیا کہنا تے دور دی گل او بابیا تینوں کی پتہ اے کہنا تے دور دی گل پتر ایک واری پیو دے سامنے اچھی بول پہ باپ دا مرنا ادو ہی ہو جاندا ہے او دی زندگی دے دن ادو ہی مک جاندے نے نہ ستایا کرو اپنے باپ نو اللہ اکبر غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ دا گھر تے کھان واسطے آٹا کوئی نہیں فرماندیاں نے علی جی آٹا کوئی نہیں حضرت علی اوتھے ہی واپس مڑ پے ہن بازار دے اندر چلتے جا رہے نے بازار دے اندر ڈگیا پیا دینار مل گیا دینار اٹھا لیے حضرت فاطمہ کولے واپس آئے فاطمہ جی اے دینار بازار دے اندر ملے حضرت فاطمہ کہن لگی علی جی جاؤ اے آٹا خرید لے آؤ اللہ دی قسم خدیجہ دا ذمہ دار ہوں میرے پیغمبر دے صحابی حضرت علی نے ہینڈ دینار پکڑے آٹے والی تھیلی پکڑی ہے چل دے یہودی دی دکان تے پہنچے نے لے یہودیا دینار رکھ لے آٹا تھیلی دے اندر ڈال دے انہیں آٹا تھیلی دے اندر ڈال دیتے دینار واپس حضرت علی نو دے دیتے کہنے لگے علی دینار بھی لے جا آٹا بھی لے جا تو محمد دا دماد دے اسی تیرا خیال کرنے آؤ اللہ اکبر حضرت علی رضی اللہ تعالیٰ دا حیات یہودی بھی کر دینے اللہ کو ایوے کئی لوگاں غلط فہمیاں پلا دیتیاں نے واقعی حضرت علی دا حیا نہیں کر دے بے ایمان بندے یا حضرت علی دا حیا نہیں کردا حضرت علی دا احترام نہیں کردا میں کہنا اس بلڈ دے اندر اللہ دی قسم بلڈ کینسر ہو جائے یا حضرت علی نال پیار نہیں کردا اللہ کرے اس دل دے اندر کیڑے پہ جان جس دل دے اندر حضرت علی دی محبت کوئی نہیں حضرت ساڈا تے ایمان ہے نبی پاک نے فرمایا علی تیرے نال پیار کرن والا مومن ہوئے گا تیرے نال بغض رکھن والا منافق ہوئے گا الحمدللہ ساڈے سینے چیر کے ویکھ لے ساڈے دلاں دے اندر علی پاک دی محبت بھری ہوئی ہے میں تے سوا سے کہندا پھرنا انا سونے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندے جنہاں دا دل ٹھریا کو سبحان اللہ ایڈی گرمی دے اندر جنہاں دا سینہ ٹھنڈا ہو جائے انہاں نو ہور کی چاہیے حضرت علی دا نام تے روح حفظہ دا کام کردا ہے اللہ اکبر نہ سن کے نہ سن کے نہ سن کے نہ سن کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندے نہ سن کے جویں کہ فلاں چیز میں کھادی تے پیتی ہے کلیجے ٹھنڈ پہ گئی ہے ساڈے محبت دے نال پیار دے نال حضرت علی دا نام لے کے کلیجے ٹھر جاندے نے نہ سن کے نہ سن کے نہ سن کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے او جنوں مومن دا میں پیڑا کھا سچ آکھت آکھت پیر آکھا سچ آکھت آکھت پیر آکھا جڑا کافراں نوں تڑپاند تے دل میرا ٹھر جاندے جڑا کافراں نوں تڑپاند تے دل میرا ٹھر جاندے تے تو اندا یار مزاج بنا حیدر نوں سر دا تاج بنا حیدر نوں سر دا تاج بنا منکر ویری سڑ جاندے تے دل میرا ٹھر جاندے نہ
سن کے میں تھوڑا ذوق ہوئے کہ میرا دل کردا دو جملے ہور سنا دیواں اے علی سونا پہ کردا نال پاپے خیبر دا جگ سارا جاندا اے وہابی نوکر حیدر دا جگ سارا جاندا جڑے نوکر بیٹھے وا چکے کو سبحان اللہ علی سونا پہ کردا نال پاپے خیبر دا جگ سارا جاندا اے وہابی نوکر حیدر دا کیوں دور دور رہنا اے نہیں کوئی ساڈے بہنا اے اس لیے تو سجنا برا سانو کہنا اے گل مکدی مکا دیواں گل ٹاکیا چلا دیواں جتی سن حیدر دی ہے تاج میرے سردار جتی سن حیدر دی ہے تاج میرے سردار کڈا سونا لگدا جے نام علی دا سونا لگدا ماشاءاللہ او سبحان اللہ پھر کہو سبحان اللہ کڈا سونا لگدا جے نام علی دا کڈا پیارا لگدا جے نام علی دا کڈا چنگا لگدا جے نام علی دا کڈا اچھا لگدا جے نام علی دا کڈا سچا لگدا جے نام علی دا منکر نو دس میں غلام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسنین داد بابا کہلایا منکر کی جانے مقام علی دا بھنگی کی جانے مقام علی دا چرسی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا بس وہابی کی جانے مقام علی دا اللہ نام قربان جاوا یہودی کہنے گلی جی آٹا بھی لے دو دینار بھی لے دو اسی تواڈی عزت کرنے ہاں تسی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دماد حضرت علی آٹا بھی لے دینا حضرت فاطمہ نو لے آ کے دسیا کہنے لگیاں جاؤ دینار تے بچ گئے ایڈا گوشت خرید لے آؤ حضرت علی کسائی کول گئے نے گوشت خرید کر کے لے آئے نے اور کھانا تیار ہو گئے اللہ کو حسن و حسین کتھوں پڑھے نے تے کی کھا کے پڑھے نے اللہ کو اکبر اللہ رب اکبر کی قسم نبی پاک تے کرانے دنوں علی پاک تے کرانے دنوں بی بی زہرا تے کرانے دنوں حضرت حسن و حسین تے کرانے دنوں تمام مل دے ایسا کرانے جس کرانے دے اندر ایک دینار بھی حلال دا استعمال ہویا ہے نجائز استعمال نہیں ہویا حضرت علی نے اینے کر کے جناب کھانا تیار کر لیا حضرت فاطمہ نے اور جدو کھان دیا باریاں حضرت فاطمہ دے ذہن دے اندر سوال آ گیا دینار تے بازار دے اٹھ گیا پیا ملیا سی پتہ نہیں اے کھانا ساڈے واسطے جائز ہے کہ نہیں حضرت علی نو کہن گیا علی جی کھانا کھانا بھی نہیں تے کھان دینا بھی کیوں کہنے لگیاں جنی دیر تک اس کھانے تے میرے بابا محمد دی مور نہیں لگ جاندی کھانا کھانا تے کھان دینا اسی بھی یہ کہنے ہاں اوہی کھانا ہے جی دے سونے محمد دی جی دے سونے محمد دی جڑے کہنے نظر مولا نیاد حسین انہاں دے گھر دی گل سنا رہے ہیں بی بی زہرا دی گل سنا رہے ہیں کہنے لگیاں او کھانا نہیں کھانا جدے تے میرے بابا محمد دی مور نہ لگی ہوئے اللہ ایرے تو پتا چلتا ہے نظر بھی اللہ دے نام دی تے نیال بھی دیگ بھی اللہ دے نام دی تے سبیل بھی اللہ دے نام دی نبی پاک تک پیغام کے آپ تشریف لے گئے اشارہ واقعہ سنیا آپ نے فرمایا بسم اللہ پڑھ کے بیٹا کھانا کھا لو تواڈے واسطے جائز ادھر کھانا شروع ہو گیا ادھر مدینے دے بازار دے اندر آواز لگی مدینے والے
اللہ دا واسطہ جے میرا ایک دینار گم ہو گیا واپس کر دیو. نبی پاک فرماندے نے علی اٹھ دا کسائی کولوں دینار واپس لے کے آ تے انہوں دس کے آئی میں مزدوری کر کے تیرے پیسے تینوں واپس کر دیاں گا. حضرت علی نے وہ دینار جدا دینار گم ہویا سی او دی ہتھیلی تے رکھ کے امت نو پیغام دیتا ہے محمد دی بیٹی دا گھر او گھر ہے جس گھر دے اندر ایک دینار بھی ناجائز استعمال نہیں ہویا. حضرت حسن و حسین ایسے گھر دے اندر پڑے آج بابے کہتے ہیں مولوی جی دعا کرو منڈا نمائے نہیں پڑھتا منڈا آنکھیں نہیں لگتا. کدی سوچے اس منڈے نو کھوایا کی رشوت دے پیسے انہوں کھوائے ہے چور دے پیسے انہوں کھوائے سود دے پیسے انہوں کھوائے ہے پراواں دی جداد مار کے انہوں کھوائی بہناں دا حق مار کے انہوں کھوایا کی پتہ نہیں دودھ وچ پانی پا کے انہوں کھوایا ہے مرچاں وچ بورا لا کے انہوں کھوایا کم توڑ کے انہوں کھوایا تیرے آنکھیں کتھوں لگنا ہے انہیں فرما بردار کیویں پڑھنا ہے. اللہ اکبر اللہ اپنا رزق پاک کیجئے اپنا رزق حلال کیجئے. آج ساڑھے معاشرے کے اندر غربت دے جڑے ڈیرے نے مہنگائی دے جڑے ڈیرے نے اللہ دی قسم او دی وجہ کئی ایک وجوہات نے انہوں نے وجوہات دے در ایک وجہ اے بھی ہے اسی 2 نمبر ہو گیا جتھے جدا دا لگ دے ریڑی والے دا دا لگ دے او ریڑی تے کھڑا ہو کے دا لگام دے فروٹ والے دا دا لگ دے فروٹ والا دا لگام دے میڈیکل سٹور والے کو چلے جو 1 نمبر دوائی دے پیسے لے کے 5 نمبر دوائی دیں دے ڈاکٹر کو چلے جو آپریشن نام ہی ہوندہ ہے پیٹ پاڑ کے پیسے لے دے وکیل کو چلے جو نجائز مقدمات لڑ کے پیسے لیندہ پہ جج کو چلے جو پیسے لے کر کے غلط سین کر رہی ہے غلط فیصلے دے رہی ہے ایس ایچ کو چلے جو پیسے لے کے حق تے رہن والے آندہ جناب کو ہستا کر کے انہوں نے لاکر کے اندر جیل کے اندر بند کر رہے ہیں. پاکستان دی تباہی تے مہنگائی دا سبب اور کوئی نہیں اسی خود لوگ جتھے جدا دا لگدا ہے بعد آندہ بولو بعد آندہ اسی لوگ ہی ہیں جو کچھ کر رہے ہیں ہر بندہ اپنی جگہ تھے. اور میں نے دسو کھاں کائنات دے لوگ مہنگائی آسمانہ تو دے نہیں اتر آئی نا پھاٹی کیتی ہوئی میں ساڑھے ملک دی پیداوار چینی ساڑھے ملک دے اندروں لگ دی ساڑھے ملک دی پیداوار گندم ساڑھے ملک دے اندروں لگ دی انہوں غائب کرنے والے کون اسی ہیں جنہاں نو اسی ووٹ دیندے ہیں ہے 5 سال ساڑھی خبر نہیں لیندے تے دو الیکشن آن والے نے الیکشن ماشاءاللہ ہر بندے واسطے بڑا پروٹوکول ہے جڑا بندہ بھی انہوں جناب پاہمیں پینڈ دا کوئی مراسی بھی چلا جائے انہوں ہی اٹھ کے سلام کر دیں تو جو ہی ایم پی اے بنے جو ہی ایم این اے بنے پھر پاہمیں کوئی غریب انہاں دے گھر دے سامنے اپنے آپ تے پٹرول چھڑ کے آگ لگا لے انہاں نو کوئی فرق پیدا انہاں نو ادھو ہی ضرورت ہوندی جو ووٹ لینے ہون. اللہ اللہ بات دور نکلتی جا رہی ہے میرے بھائی اپنا رزق حلال کھائیے اور رب اکبر کی قسمیں اس دور کے اندر اللہ دا ولی ہے جڑا بندہ آپ بھی رزق حلال کھان دے اور اپنے بچیاں نو بھی رزق حلال کھلان دے. نبی پاک دی بیٹی دے کرو پیغام کی ملیا بھوکا رہنا برداشت دے لیکن حرام کھانا بولو نجائز کھانا نہیں کھانا. اللہ اکبر اللہ بس 10-15 منٹ دے اندر بات ختم کرا تو جو کرا کئی بے اولاد دعا واسطے کر دعا کرو اللہ تعالیٰ نیک سالے روینا اولاد عطا فرمائے اللہ مقروضان دے قرضے اتار دے اللہ بیماروں کو شفا عطا فرمائے. پرچیاں بڑھیاں نے لیکن آئیے میں اپنی بات اختتام لے کے جاؤں تھکے دے نہیں بیٹھے دعا کریے یا گا لگے چلائیے تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دی بیٹی دا گھر حضرت فاطمہ اس گھر دے اندر حضرت حسن و حسین پڑے نے کہ اللہ تعالیٰ نے انہاں نو پھر مقام کی عطا کیتا ہے اللہ نے شانہ کی عطا کیتیاں نے 2 حدیثاں صرف سنانیاں نے 2 حدیثاں میرے پیغمبر علیہ السلام ایک دن خطبہ ارشاد فرما رہے نے کائنات دے لوگوں توجہ کرنا آپ نے کر کے حسن و حسین نواندے ہوئے کھیانا یہ حسن و حسین کدی سجے ڈگتے نے کدی کپے ڈگتے نے آپ ممبر تو نیچے اتر آئے نے اتھوں جا کے اپنے لالا نو اٹھائے پترہ نو اٹھائے قریب لے آ کے بٹھائے آپ دوبارہ ممبر تے جلوہ گا رہے نے فرمایا صادق اللہ انما اموالکم و اولادکم فتنہ اللہ نے سچ فرمائے مال دی اولاد ایک امتحان ہے مال دی اولاد
اولاد ایک ازمائش ہے. اللہ اکبر. ایک دن نا میرے پیغمبر اما عائشہ دے حجرے دے اندر میرے بار ویکھیا دے اما عائشہ دے حجرے دے اندر نبی پاک اللہ اکبر نبی پاک دیاں پائیا کا وقت 9 بیویاں. کنیاں بیویاں؟ 9 بیویاں. پھر نبی پاک دیاں ساریاں بیویاں ساڈیاں تے سارے اندر احترام ساڈے تے لازم ہے تے فرض ہے. لیکن میں ماں عائشہ دی گل کر لگا اللہ دی قسم ایک کوئی حجرہ ایسا ہے جدے وال میرے پیغمبر نے اشارہ کر کے فرمایا ماں بین بیتی منبری روضۃ من ریاض الجنہ. میرے حجرے تو لے کے میرے منبر تک میرے منبر تو لے کے میرے حجرے تک کتنی جگہ اللہ نے اس جگہ نو جنت دا ٹکڑا بنا دیتا ہے. یہ جنت دا ٹکڑا اما عائشہ دا حجرہ. اس حجرے دے اندر ایک دن حسن و حسین کھیڑتے آ گئے. ادھر ویکھیا نے بڑی توجہ دے نال بڑی محبت دے باسمات کرن والی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو شہزادیاں دا آنا بڑا چنگا لگیا بڑا پیار. آپ نے قریب بلا لیا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انہاں دوواں دی کشتی کرائی. حسن و حسین دا گھوڑ کروایا. اللہ اکبر. حضرت حسن حضرت حسین دا 1 سال دا فرق ہے. ایک لگ دے برابر سن. میرے پیغمبر نے دوواں دی کشتی کرائی ہے. اللہ ذرا محبت دا منظر ویکھنا پیار دا منظر ویکھنا. کئی بندے اپنی اولاد دے نال اتنی کو نرمی کردے نے کہ بچے جناب خراب ہو جاندے نے تے کئی بچے اپنی اولاد نال ایڈی سختی کردے نے کہ باپ گھر وڑدا اے تے نیانے منجیاں تھلے وڑ جاندے نے. ہیں ڈر دے بھی پیو کر کی آ گیا دیو کر. کئی ایڈے سخت نے تے کئی ایڈے نرم نے کہ نیانیاں نو نماز دا بھی کہندے. میرے پیغمبر نے جتھے تربیت دی ضرورت سی تربیت کیتی جتھے محبت دی ضرورت سی اتھے محبت کیتی. نبی پاک علیہ السلام نے دوواں دا گھوڑ کروا دیتا. تے میرے پیغمبر علیہ السلام بار بار فرماندے نے خود یا حسن اے میرا بیٹا حسن حسین تو ادھروں پکڑ لے. پھر میرے پیغمبر فرماتے ہیں خود یا حسن کو جوندا پہ. نبی پاک علیہ السلام بار بار حضرت حسن مخاطب کر دے حسن بیٹا حسین نو ادھروں پکڑ لے. حسن بیٹا حسین نو ادھروں پکڑ لے. تے اما عائشہ کول بیٹھیاں نے نہ رہا گیا. سونےو حسن چھوٹا ہے تے حسین بڑا ہے. حسن دے والدی گل کر دے حسین دے والدی گل نہیں کر دے. ادھر ویکھیا دے نبی پاک فرماندے نے عائشہ ادھر میں بیٹھا وا میں کہنا خود یا حسن تے ادھر فرشتیاں دا سردار جبریل آ کے بیٹھے. میں حسن نو کہنا خود یا حسن تے جبریل حسین نو کہندے نے خود یا حسین خود یا حسین. پنجابی دے اندر ترجمہ بن دے حسن نو میرے پیغمبر کھڑاندے پے نے حسین نو جبریل کھڑاندے پے نے. حسن نو میرے محبوب کھڑاندے پے نے تے حسین نو جبریل کھڑاندے پے نے. گل مکدی مکائی آخری حدیث حسن و حسین دا مقام. میرے پیغمبر ایک دن مدینے دی گلی دے اندر نکلے نے. رحمت کائنات دے صحابی حضرت اعلی بن مرہ فرماندے نے اینڈ چلدیاں نبی پاک دیاں نظراں حضرت حسین دی اللہ تعالی کو تے پے گئیاں. میرے پیغمبر نے اپنے قدم تیز کر دیتے نے جویں بندے نو کو پیاری چیز لب جاندی ہے جویں بندے نو کو محبوب چیز لب جاندی ہے. نانا پاک نو آندے حضرت حسین نے ویکھیا نا اے اگے لگ کے نسنا شروع کر دیتا. جویں بچے اپنے ماپیاں نو ناز تے نخرے وکھاندے نے جویں بچے اپنے ماپیاں نو لاڈ وکھاندے نے. نبی پاک پیچھے پیچھے نے حضرت حسین اگے اگے نے. رب اکبر دی قسم حدیث پاک دے اندر آندے مدینے دی گلی دے اندر نبی پاک حضرت حسین نو گھساندے وی پے نے تے کھڈاندے وی پے نے. اللہ اکبر. آخر نبی پاک نے تیز قدماں دے اگے بڑھ کے حضرت حسین نو پکڑ لیے. 492 والی آخری 5 منٹ دے توجہ کریا دے میری پوری تقریر دا نچوڑ دے حضرت حسین دی محبت نو سنا کے جانا چاہنا. نبی پاک نے سیدنا حضرت حسین نو پکڑیے. ایک خط میرے پیغمبر نے حضرت حسین سے سر دے تھلے رکھ دیتے. ایک خط نبی پاک نے حضرت حسین دی ٹھوڑی تے رکھ دیتے. پھر میرے پیغمبر نے اپنے ہونٹ حضرت حسین دے ہونٹاں تے رکھ دیتے نے. آپ سیدنا
حضرت حسین بار بار چمی جاندے نے ہونٹاں تے بوسے دتی جاندے نے فرمائی جاندے نے حسین منی وانا من الحسین حسین منی وانا من الحسین اقب اللہ من اقب حسین نبی پاک اپنے نبوت والے کھوٹاں نال حضرت حسین نو چومدے جاندے نے تے فرماندے جاندے نے حسین میرا تے میں حسین دا حسین میرا تے میں حسین دا اللہ تو دل محبت کر جڑا حسین نال محبت کرے ہے جڑا منظر حدیث پاک دا ترجمہ شاعر نے ترجمہ کیتا ہے کہ ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا نانے نال پیار بڑا گہرا ہے حسین دا اچھی کو سبحان اللہ ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا نانے نال پیار بڑا گہرا ہے حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا آقا دیاں کندیاں تے جدوں بندے ہون گے آقا دیاں کندیاں تے جدوں بندے ہون گے ویک ویک یاریاں سگات کندے ہون گے سلفا حضور دیاں سیرہ حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا نانے نال پیار بڑا گہرا ہے حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا اما دی فاطمہ تے بابا سونا علی ہے پھر کہو سو پرچیاں بھیج دیاں نے سبحان اللہ کہندے نہیں اچھی کہو سبحان اللہ اما دی فاطمہ تے بابا سونا علی اما دی فاطمہ تے بابا سونا علی ہاشمی خاندان شان اچھی ملی اچھائے کرانا اچھا ڈیرہ حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا کون حضرت حسین جنہ دے بارے اللہ دا قرآن کہندے انما یرید اللہ یذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا عظیم لوگاں دے اندر شامل نے جنہاں نو اللہ تعالی نے طہارت دے تمغے عطا کیتے نے جنہاں نو پاک کر دیتا ہے اور وہ عظیم لوگ نے جنہاں دے بارے اللہ نے سارے جہان نو حکم ہے کہ گناہ دے نیڑے نہیں جانا لیکن گناہ نو حکم ہے محمد دے ویڑے نہیں جانا ایڈیاں عظیم ہستیاں اتنے عظیم لوگ ایسے لوگاں دے اسی منن والے جو ساڑھے کردار دے اندر انہاں دا کردار نظر آنا چاہیے اللہ تعالیٰ کو دعا ہے اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے جنیاں پرچیاں آگیاں نا تو صبح فجر تو بعد مطلب فجر دی نماز پڑھ کے میں جاواں گا انشاءاللہ فرمائشاں پھر پوریاں کریں گے ایک دو ضروری حکم نے پورے کر کے انشاءاللہ اجازت چاہواں گا یہ شعر ہی سنا گے اور کی سنا اچھا توجہ کرنا بھائی محمد نسیم صاحب انہاں واسطے دعا کرو اللہ تعالیٰ رزق دے اندر مال جان دے اندر برکت عطا فرمائے انہاں دی والدہ محترمہ اللہ تعالیٰ نے شفائے کاملہ عاجلہ عطا فرمائے اور انہاں دے والد کرامی اللہ انہاں دی بخشش فرمائے جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے اسی طرح تواڈے علاقے دی جان پہچان حضرت مولانا قاری محمد رفیق سلفی صاحب اللہ انہاں نو شفائے کاملہ عاجلہ عطا فرمائے ذرا محبت نال دعا کرو خواہ میں مسافر ہیں انشاءاللہ رب قبول کرے گا یا اللہ ساڑھا کامل یقین ہے دنیا تے دوا خانے بڑے نے شفا خانے تے قبضہ مال کا تیرا ہی اللہ ساڑھے سپاہی نو شفائے کامل عاجلہ تھا اللہ انہاں دیاں ساریاں بیماریاں دور فرما دوسرا اور ایک اہم اعلان جان دیو نا ماشاءاللہ تواڈے سے پنڈ دے اندر ایک بہترین اور خوبصورت ادارہ جڑا بچیاں دی تعلیم دا ادارہ ہے بچیاں دی تعلیم دا ادارہ ماشاءاللہ جان دیو نا ہے سونا کام ہو رہا ہے قاری صاحب سونا کام کر رہے ہیں اساتذہ سونی تعلیم دے رہے ہیں اللہ انہاں دی زندگیاں وچ برکت فرمائے
اللہ انہوں اور دین دا کام کرن دی توفیق عطا فرمائے ایس مہنگائی دے دور دے اندر جویں ساڈے گھراں دے خرچے بڑے نے ایویں مسجداں مدرساں دے بھی بڑے نے کہ ودے نے کہ نہیں ہیں تو پھر کی خیال ہے مسجد تے مدرسے نال تعاون کرنا چاہیے اٹھو کا ماشاءاللہ کیڑا بندہ پہل کردا ہے میں مسافر انشاءاللہ رستے وچ بھی دعا کراں گا تے ہن بھی تواڈے واسطے دعا کرنے ہیں اللہ انہاں ساریاں دے رزق مال جام دے اندر برکتاں جدے کول نقد ہے نقدی دیو جنے کول لکھوانا ہے لکھواؤ جنہ ہو سکدا ہے ادارے نال تعاون کرو ماشاءاللہ بھائی نے 500 روپے دیتا ہے اللہ نے رزق دے اندر مال جام دے اندر برکتاں رحمتاں دا نزول اٹھو ماشاءاللہ جننے ساتھی آئے ہو 1 روپیے دی بھی توفیق ہے نا عیسیٰ ضرور ڈالنا جی 1 لاکھ روپے دی توفیق ہے لاکھ روپے دے کے جانا ہے اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے اٹھو سارے ساتھی کوئی ساتھی اس کار خیر دے اندروں خالی نہ جائے اللہ تعالیٰ بڑا میں شروع دے اندر تعالیٰ واقعہ سنا ہے اللہ نیکی دا دنیا تے بدلہ دے چھڑ دے ضرور اللہ تعالیٰ برکتہ رحمتہ نہ لوازے گا اٹھو ماشاءاللہ جے اللہ تعالیٰ تھوڑے رزق دے اندر مال جان دے اندر رحمتہ برکتہ دا نزول فرمائے میرے اللہ میں تیرے دین دا مسافر ہاں اللہ اے میرے میزبان نے میں مہمان ہاں تے اینا مہمان دی قدر کیتی ہے میرے مالکہ انہوں اپنے غیب دے خزانے میں چوڑیاں پر کے رزق حلال عطا فرما میری ماما بہنہ بھی اگر سن رہی نے تے پیسے کٹھے کر کے اور بھی کسی طریقے نال مسجد مدرسے نال مطلب ہے اپنے گندم دے نال یا اور کسی سونے چاندی نال تعاون کرنا چاہدیاں نے تے ضرور اس ادارے نال بڑھ چڑھ کے تعاون کرنا اللہ تعالیٰ سب دے رزق دے اندر مال جان دے اندر رحمتاں برکتاں دا نزول فرمائے ہے انشاءاللہ جتنیاں فرمائشاں نے اے ادھار سے ہی پھر کتے ایک ضروری 2-4 شعر پڑھ کے پھر دعا کرنے ہیں میں جو بھی سارے ساتھی جڑا کو ساتھی رہ گیا ہے اس کار خیر کے اندر حصہ ضرور ڈال دینا میں ایک چھوٹی جی گل سناؤں میرے ذہن میں آ گئی ہے تے میرا دل کرتا ہے میں سنا میں گجرانوالے دے علاقے دے اندر نا رمضان دے اندر جڑا رمضان گزریا ہے پروگرام کرن گیا تے اوتھے نا مینوں ایک دوست نے گل سنائی دی 2 میاں بیوی آپس دے اندر نا ادھر ویکھیا مسیر سن آپس دے اندر کی سن تے میاں بیوی والا رشتہ سی تے آپس دے اندر محبت بھی بڑی کئی ایسے رشتے نے میاں بیوی دے کہ او اللہ تعالیٰ ایسی ہم آہنگی پیدا کر دیندہ ہے کہ دنیا تے ہی گھر جنت بن جاتا ہے اللہ کرے ساڑھے سارے آندے گھراں دے ماحول ایسے بن جائے اینا آپس دے اندر بیٹھے گلا کر رہے سن تے خامد وڈیری عمر ہوگی بڑیاں اللہ نے دولتاں دتیاں فیکٹریاں دتیاں کہنے لگے اپنی بیوی نو اگر میں فوت ہو جاواں نا تے میرا فلاں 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 پلاٹ بیچ کے نا مسجد بنا دے کی بنا دیو مسجد کی بنا دیو تے بیوی بڑی نیک سی کہنے لگی حاجی صاحب اللہ نو ڈرامے چنگے نہیں لگے اللہ نو ڈرامے چنگے عائشہ بڑے حیران ہوئے کہنے لگے اللہ والیے میں کہہ رہا میری جداد بیچ کے مسجد بنا دی تے تو کہندی پئی اللہ نو ڈرامے نہیں چنگے لگدے کہنے لگی میں اس واسطے کہ ہے اللہ نے تانوں توفیق دتی ہے تے اپنے ہاتھ نال ہی کچھ بنا جاؤ پتہ نہیں بعد وچ بچیاں کچھ بنانا ہے کہ نہیں بچیاں کچھ اپنے ہاتھ نال اللہ نے توفیق دیتی ہے نا جنہ ہو سکتا ہے خرچ کر جو پتہ نہیں بعد میں جنہ قبر تے جا کے بھی ہاتھ چکے دعا کرنی ہے کہ نہیں مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے کنے سانو رونا ہے مٹیاں دے تھلے جدوں ڈیرا تیرا ہونا ہے کنے یاد کرنا تے کنے تینو رونا ہے کنے تینو رونا جس دن اکیلے چکھان والی جاویں گا میٹ لیں گا اکھیاں تے چٹا جوڑا پاویں گا تیرے کس لگ دے میرے کس لگ دے کول نہ کھلونا ہے کن یاد کرنا تے کن سانو رونا ہے کن سانو رونا ہے اساں وی رہنا سدا قبرائے کہندیاں مٹی دیاں ڈھیریاں وی سدا نہیں رہندیاں مٹی دیاں ڈھیریاں وی سدا نہیں رہندیاں
قبراں دی مٹیاں نو سدا کنے ڈھوڑا ہے قبراں دی مٹیاں نو سدا کنے ڈھوڑا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے کنے سانو رونا ہے اور دنیا تو قاری صاحب جا رہے ہیں امام صاحب خطیب صاحب ڈاکٹر صاحب وکیل صاحب جج صاحب چودھری صاحب پھر دے نمبردار صاحب جا رہے ہیں نال کی رہ کے جا رہے ہیں دنیا دے سبے بال دنیا دے سبے یار سجن دوست چھٹی جانوا دنیا دے سبے یار سجن بیلی چھٹی جانوا اور رہندا سا جتے میں حویلی چھٹی جانوا اللہ جانے تیرے نال اللہ جانے میرے نال اللہ جانے ساڑے نال اگے کی ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے کنے سانو رونا ہے کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے انہیں اندر فرق ضرور ہے انج فرق ہے ساری دنیا وچ کوئی جابر کوئی مجبور ہے کوئی تانگے تر دیا کپڑیاں تو تے کوئی کھا مغرور ہے اس بات نو یاد رکھ تو ساڈد ہر ایک نے مرنا ضرور ہے کوئی بن گیا رانک پکیاں دی کوئی چھوڑ کے شیش مغل چلیا کوئی پڑیا ناز تے نخریاں وچ کوئی ریت گرم تے تھل چلیا کوئی پھل گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد گل چلیا اتے گھر کوئی یار مسافر گئے کوئی اج چلیا کوئی کل چلیا مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے جس دن اتے یارو عمل نہ بھولنا چم چم تیری چم چم گنجو تیری اکھیاں چڈلنے جس دن اتے یارو عمل نہ تلنے چم چم گنجو تیری اکھیاں چڈلنے بڑی اوکھی کھڑی گھوڑی کسے کول نہ کھلونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے اللہ سانو اپنی آخرت یاد رکھن دی توفیق عطا فرمائے اس وزم دے تمام کروالیاں تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے سارے